2 سال ماں نے اپنے سینے نال لا کے تینوں دودھ پلایا وے میرے ابیرا توجہ کرنا رہا گجرانوالہ دے علاقے دے اندر ایک کیس عدالت دے اندر چل رہا وے کیس آیا وے باپ بھی بڑھا کھڑا تے ماں بھی بڑھی عدالت دے کمرے دے اندر کھڑی ہو گئی ہے آندھی جج صاحب میری بیٹی نو فلان نوجوان نے اغوا کر لیا وے اس اماں نو پتہ نہیں اپنی بیٹی دا فلان نے اغوا کر لیا وے رات بھی میں رونیاں دن بھی میں رونیاں مینوں میری بیٹی چاہی دیئے میرا دل ہی نہیں لگدا جدو عدالت دے کمرے دے اندر ایدی بیٹی آئیے تے نلال جان والا آیا سامنے کھڑا تھے آمدی کیے آندھی جج صاحب مینوں میرے ماں باپ تو خطرہ وے میں انام دے نال نہیں جانا چاہندی میں اپنی مرضی دے نال نکاح کیتا وے ماں عدالت دے اندر کھڑیے اوتھے ماں زمین تے گریے روح پرواد کر جام دیئے نوجوانوں اے ماں باپ اپنی اولاد نال اپنی جان تو زیادہ محبت کریا کر دینے حضرات گل لمبی نہ ہو جاوے حضرت نبی شعیب علیہ السلام فرمان دینے فرمایا میریو بیٹیو کی گالے فرمایا بابا ایک نوجوان کھڑا سینا اوتھے مدیم دے کومیں دے قریب کھڑا سینا تے انہیں ساڑیاں بکریاں نو پانی پھیلایا وے حیا والا لگ رہا سی انج لگدا سی کوئی نیک مام دا بیٹا وے میرے ابیرا تے باپ کہنا وے آمدہ ایک بیٹھ جاوے تے دوجی انہوں لین ٹور جاوے اللہ پاک نو نبی شعیب دی ایس بیٹی دی چالے نہیں پسند آئیے رب نے قرآن بنا کے نبی محمد سینے تے نازل فرما دیتا وے صلی اللہ علیہ وسلم میرے ابیرا سنیا دے رب دا قرآن مالک کائنات فرمان دینے ادھر نارن فقال لی اہلی میرے ابیرا نبی شعیب دی بیٹی گئی ہے جا کے ہم دیئے قال یا موسیٰ ان الملأ یأتمرون بکا میرے ابیرا فرمایا ہم دیئے میرے باپ نے تو انہوں بلایا وے حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے چالنا تے موسیٰ علیہ السلام نے نا درخت دے نیچے بیٹھ کے آکھیا رب انی لما انزلتا الی من خیر فقیر اللہ بھوک بڑی لگی ہوئی ہے نا حضرت موسیٰ علیہ السلام نو پیغام آیا نبی شعیب دی بیٹی اگے چل رہی ہے تے ہوا دا حلہ آیا نوجوانوں سنے ہم دے ہوا آئی ہے نا میرے ابیرا توجہ حضرت موسیٰ علیہ السلام نے بیکھیا اے جڑی لڑکی اگے جا رہی ہے ایدی پنڈلی ننگی ہو جام دیئے اسے ویلے آمدے نے رک جا میرے پیچھے چلنا میرے پیچھے چل جڑا نبی ہندہ وے ایمان والا ہندہ رے او دے دل دے اندر ایمان بڑا ہندہ رے نوجوانوں آج ساری رات غیر محرم نو ویکھن والیا ایمان ہوئے تھے نبی موسیٰ جیسا نبی شعیب دی بیٹی دی پنڈلی ننگی ہوئی ہوا دی وجہ تو آنکھیں بی بی رک جا میرے پیچھے چل میرے پیچھے آ جاؤ میرے ابیرا ایسے بھی غیرت مند نوجوانہ نو میں وکھیا وے غیر محرم عورت دی فوٹو آوے اپنا انگوٹھا رکھ لیندے نے کسے میں دیتے میری نگاہ نہ پہ جاوے اللہ ساڑھے نوجوانہ نو میں اللہ ایسی غیرت نصیب فرما دے وے ایسی غیرت دے وے کئی نوجوان ایسے نے جنہاں نو ویک کے مسلمان نام دیاں بیٹیاں رستہ بدل لیندیاں نے اللہ ساڑھے نوجوانہ نو غیرت نصیب فرمائے آکھو آمین حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے ایک پتھر لے لے تے پیچھے پتھر دے نال اشارے کر دی جانا رستے دا پتہ لگ جاوے حضرت شعیب نبی دے کول آئے نے آکے موسیٰ بیٹھ جان دینے ہم دینے میں تینوں اپنی بیٹی
बेटी दा तेरे नाल निकाह कर देवांगा तेनों एक शर्त मननी पवेगी आखिया 9 साल मेरिया बकरियां तेनों चरानियां पैन गियां मेरिया बकरियां चराएगा ते मैं तेरे नाल अपनी बेटी दा निकाह कर देवांगा मुसलमानों बकरियां चराना नबियां दी सुन्नत है हर नबी ने बकरियां चराइयां ने हजरत मूसा अलैहिस्सलाम ने 8 साल बकरियां चराइयां हजरत मूसा दे नाल नबी शुएब ने अपनी बेटी दा रिश्ता दिता ते टुर पे ने वापस मिस्र दे इलाके वाल जा रहे ने ते रब ने कुरान बनाया आखिया इजरा नारन फकाला अली अहलिहिम कुसू इन्नी आनस्तु नारा हजरत मूसा सफर दे अंदर अपनी बीवी नो कहंदे ने ठहर जा ओ वेख मैनू अग नजर आ रही है ओ जड़ी अग नजर आ रही है मैं जरा इत्थे बैठ जा मैं उथों हो के आना वा ए जड़ी अग है ना मैं लैके आना वा सानू राम दा वेला वे सानू रस्तियां दा पता लग जावेगा मूसा अलैहिस्सलाम अगे ने ए दरख्त पहाड़ दे ऊपर चढ़ जांदे ने मेरे अमीरा तवज्जो करना अंदर मूसा अलैहिस्सलाम जदों गए ने रब्बे कायनात फरमांदे ने आवाज आई है फरमाया आखे अल्लाह अल्ली आतीकुम मिनहा बिकाबासिल औ आजिदु अलन नारी हुदा फरमाया मूसा पैगंबर मेरी गल सुनो ना अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम खड़े हो जांदे ने नाले परेशान हो जांदे ने आवाज किथों आ रही है फरमाया मूसा परेशान होने दी लोड़ नहीं ने इन्नी आना रब्बुका आग नहीं है मैं तेरा रब हजरत मूसा अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह सोने की हुक्म बादशाह फरमाया फहला अन्ना अलैका फरमाया मूसा पैगंबर जुती पीछे उतार देवो और जूता उतार के अगे आए ने ते अल्लाह पाक हजरत मूसा नाल कलाम कीता वे इसे वास्ते मूसा नो कलीमुल्लाह आखिया जांदा वे मेरे अबीरा अल्लाह फरमांदे ने मूसा एक गल याद रखी अज तो मैं तेनों नबूवत अता कर दी है अज तो बाद तो मेरा नबी है ते अगली गल मैं तेनों बड़े मौजज़े भी अता देवांगा आखिया अल्लाह सोनिया केड़ा मौजदा सुनिया जे रब दा कुरान फरमाया मैं तेनों मौजज़े अता कर देवांगा अल्लाह मैं देखना चाहना वा मौजदा फरमाया मूसा अपना हाथ बगल दे अंदर रखना अज मूसा अलैहिस्सलाम ने हाथ रखिया फरमाया बाहर कटेगा अज बाहर निकाले अल्लाह ने रोशनी पैदा कर दी है और दूसरी गल फरमाया मूसा अपने हाथ दे अंदर की फड़ियाई आखे अल्लाह सोनिया ए आसा वे इहदे नाल मैं 8 साल बकरियां चरांदा रहा वां दरख्तां तो पत्ते भी गिर जांदे ने इहदे नाल फरमाया ए आसा जमीन ते सट ना हजरत मूसा ने सटिया वे एक अजदहा सप बन गया वे अल्लाह पाक दे नबी परेशान हो जांदे ने फरमाया मूसा परेशान होने दी गल कोई ने ये अल्लाह पाक दियां कुदरतां ने तेनों फिरौन दे महल दे अंदर पालन वाला मैं वा तेनों इत्थे बादशाहियां देवांगा तेनों इज्जत मिलेगी लोग तेरे नाल मोहब्बत करनगे हजरत मूसा अलैहिस्सलाम सुनिया जरा अल्लाह दी कसम ऐ मेरी तकरीर दा खलासा दे आखिर दे ऊपर मैं नौजवानां नूं एक पैगाम देना चाहना जदों सारियां गल्लां हो गईयां ने मूसा अलैहिस्सलाम नूं अल्लाह ने जदों मौजज़े दिखाए ने अगली गल सुनिया ने मूसा वापस आउन लगे ने अल्लाह
فرماندے نے موسیٰ ٹر جا کے فرعون دے محل دے اندر کہہ دے کہ ساری کائنات دا پروردگار اللہ ہے، ساری کائنات دا رازق اللہ ہے، اور جا کے ساڈی توحید دا اعلان کر دے فرعون دے دربار دے اندر۔ تے موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ میں ایک گل کرنا چاہنا وا بادشاہ، اللہ میری ایک گل مان لیا جے۔ اوے سنیا دے گل کیڑی ہے؟ آکھیا اللہ نبی بنایا جے، آکھیا بنا دیتا وے، اللہ معجزے عطا فرمائے نے، آکھیا دے دیتے نے۔ رب دا قرآن فرمایا موسیٰ فرماندے نے قال ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ تے اگلی گل فرمایا اللہ سونیا اے جڑا مینوں علم دتا رے اللہ اے دے اندر اضافہ کرو۔ تے اگلی گل فرمایا اللہ میں ایک ترلا لینا چاہنا وا بادشاہ، سنیا دے آکھیا اللہ وجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری۔ اللہ مینوں نبی بنایا جے، اللہ میرے بھائی ہارون نو بھی نبی بنا دیو۔ اے بھائیاں نو اپنا شریک سمجھن والیا، اپنے بڑے ویراں نو اپنا دشمن سمجھن والیا، اپنے بڑے ویر نو شریک سمجھن والیا، اے محبت دا درس دیتا وے موسیٰ علیہ السلام نے۔ آکھیا اللہ مینوں نبی بنایا جے، اللہ میرے ویر ایک میرا بھائی ہے جدا نام ہارون ہے، اللہ سونیا اونوں بھی نبی بنا دیو نا۔ آکھیا اے فیصلہ اسی کرنے ہاں، اسی اپنی مرضی دے نال نبی بنانے ہاں۔ اے موسیٰ تیرا سوال کرنا سانو اینا پسند آیا وے، جا میں تیرے ویر نو بھی نبی بنا دیتا وے۔ اے ویرا واسطے دعا کریا کر، بد دعا نہ کریا کر، اپنے ماں جمے ویران دے نال اختلاف نہ رکھیا کر، اپنے ماں جمے ویران نال اے بار آن والی عورت دے پیچھے لگ کے اپنے ویرانو اپنا دشمن نہ سمجھیا کر۔ آج میں کئی ویکھیا پائیاں دی جان دے دشمن بن گئے نے۔ اے جی میرے بچیاں نو صحیح نہیں سمجھدا، اے میری بیوی نو صحیح نہیں سمجھدا، اے نانا میرا ویر اور جدو اوکھا ویلا اونا میں اے تیری بیوی نے کام نہیں ہونا، تیرے ماں جمے ویر نے کام ہونا میں اے خون و خون دی کھچ ہوندی رے۔ حضرت موسیٰ علیہ السلام دی دعا اللہ نے قبول کر لئے، فرمایا اسدد بھی ازری و اشرکہ فی امری۔ میرے ابیرہ فرمایا اللہ سونیا اگلی گل فرمان دینے نو سبیہو کا کثیرہ۔ اللہ جڑا میرا ویر ہارون او میرے نالوں میں زیادہ علم رکھ داوے، اے صاحب علم آئیو سنیا دے۔ اللہ کسے نو عزت دے وے، اللہ علم دے وے، اللہ پاک کسے نو فہم و فراست دا مالک بناوے، او دیاں تعریفاں کرنیاں چاہی دیاں نے۔ اے میرا ویر خطیب علم والا وے، اے میرے خطیب ویر دی آواز بڑی سونی ہے، اے جڑا ایدہ گفتگو دا انداز بڑا سونا میں، اور جڑا اپنے تو بڑا ہوئے او دی عزت ضرور کریا کر۔ حضرت موسیٰ فرمان دینے اللہ جڑا میرا ویر ہارون ہے نا او دے کل علم میں زیادہ وے، تیریاں تسبیحاں میں زیادہ بیان کر داوے۔ اللہ پاک نے دعا قبول کر لئے۔ اے موسیٰ دے محل اندر حضرت موسیٰ فرعون دے محل دے اندر آئے نے، آکے آمدے نے فرعون ساری کائنات دا رازق مالک مشکل کشا اللہ ہے۔ آمدہ نہیں میں مالکا اپنی ایک بلڈنگ بنا کے آمدہ وے، او دے اوپر کھڑا ہو کے آمدہ دسو مالک کونے۔ موسیٰ فرمان دینے میرا اللہ ہوئے جڑا مشرق جو سورج کڑ کے مغرب اندر غروب کر داوے۔ اے ظالم نے آکھیا موسیٰ علیہ السلام نو آمدہ جس رب نو ماننا میں کوئی معجزہ دکھانا۔ حضرت موسیٰ نے
آسا زمین وال سٹھیا وے اے سپ بن گیا انہیں بڑے بڑے جادوگرانوں بلا لیا وے آکھیا دا مقابلہ کرو نا انہاں نے اپنے آسے سٹھے نے اے سارے سپ بن گئے اے موسیٰ نے آسا سٹھیا وے انہاں سارے سپانوں اے سپ کھا گیا وے اے جادوگران نے کلمہ پڑھ لیا انہاں کھیا اے جادوگر نہیں ہو سکدا اے تے موسیٰ اللہ دا نبی اے فرعون جیڑا انہیں سنیا میں انہیں بندیاں نو آکھیا انہاں سارے انہوں مار دیو نا موسیٰ فرمان دینے نکلیے اے نکلے نے رستے دے اندر ایک دریا آگے آوے حضرت موسیٰ علیہ السلام نا فرمان دینے آؤ دریا آگے آوے آکھیا اللہ پیچھے فرعون تیرا باغی اگے موسیٰ اگے پانی والا دریا آگے آوے فرمایا موسیٰ اپنا سا اس پانی دے اندر لگا دے اس پانی دے اندروں موٹر وے بنانا کام میرا ہوئے گا موسیٰ علیہ السلام نے اپنا آسا پانی دے اندر رکھیا اے دریا دیڑا وے الگ الگ ہویا موسیٰ علیہ السلام نکلے نے آخری بندہ موسیٰ علیہ السلام نو منن والا جدو دریا چو نکلے تے فرعون دا پہلا بندہ داخل ہویا کہنے لگا اے پانی والا رستہ میں بنایا فرعون اندر آیا رب کائنات دا حکم ہویا آکھیا پانی آپس دے اندر اپنے آپنوں مالک سمجھن والا پیدا اساں کیتا ہے اے ظالم دنیا تے اپنے آپنوں رب کہلان والا اے متکبر بندہ رب نو پسند نہیں دے غرور کرن والا بندہ رب نو پسند نہیں دے اپنے آپنوں بڑا کچھ سمجھن والا میں مالداراں میں فلاواں میرا مقابلہ کوئی نہیں کر سکدا اے گلا اپنے آپ دے رارے نہ بولیا کر کیا کر طاقتم دا مالک اللہ ہے جدو پانی نو حکم دیتا آکھیا متکبر تیرے اندر آیا پانی مل گیا اے سارے تباہ ہو گئے آج بھی مصر اندر اللہ پاک نے موسیٰ دی او لاش نو بچایا اے فرعون دی لاش آج بھی مصر دے اندر پئیے چیخ چیخ کے کہہ رہی ہے کہ اپنے آپ دے کوئی دعویٰ نہ کرے آجے رب ایک ہی ہے تکبر نہ کرے آجے اللہ نے انہوں اپنے آپ تے تکبر دی وجہ تو نشان عبرت بنا دیتا ہے اور لوگوں کوئی اللہ والوں کوئی آگے نصیحت کرے انہوں اپنی گلاں نہ سنایا کر اسی ایک نطفے جو رب نے پیدا کیتا ہے ساڑی کوئی حیثیت نہیں اللہ پاک نے موسیٰ علیہ السلام نو بچایا اور چاہے تے بڑیاں بڑیاں نو موت دے وے بچانا چاہے ہزاراں اس بندے دا کچھ نہیں کر سکدے اللہ پاک نے انبیاء دا قصہ موسیٰ علیہ السلام دی ساری زندگی نو قرآن اندر بیان فرمایا اللہ کے دعا ہے اللہ سانو انہاں دے نقش قدم تے چلم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین